اهدنا الصراط المستقیم۔ اہلیانِ روڈہ تھل دے غیور، باشعور، باذوق دوستو، بھائیو، بزرگو، السلام علیکم۔ چند منٹ دی حاضری، شعراء کرام کوں اجازت چاہندے ہوئے، خصوصاً جناب جاوید راز صاحب، شہباز صاحب، جناب چاچو سانجانی صاحب، ماجد صاحب، ارشد ویلوس اور تمام شعراء کولوں دعائیہ شعر توں آغاز کریساں کہ ہتھ بنھ عرض ہے اللہ تعالیٰ، توں ہیں اپنیاں مرضیاں آلا۔ ہتھ بنھ عرض ہے اللہ تعالیٰ، توں ہیں اپنیاں مرضیاں آلا۔ جیتھوں جے شے جیلے کھس گن، ہسدے وسدے میلے کھس گن۔ جیتھوں جے شے جیلے کھس گن، ہسدے وسدے میلے کھس گن۔ ہر اک رتبہ شان وی کھس گن، میتھوں میڈی جان وی کھس گن۔ عزت دولت شہرت کھس گن، ہمت رعب طاقت کھس گن۔ ہر کوئی تیتھوں جھکن آلا، کون ہے تیکوں ڈکن آلا؟ پر لجیاں دی لجاں پالیں، ہک اقلیم دی عرض نہ ٹالیں، اپنے در دی بھیک نہ کھسیں، توبہ دی توفیق نہ کھسیں۔ مہربانی۔ اور دو شعر محبانِ وطن واسطے کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی بہوں ہن۔ ارشد بلوچ صاحب، کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی بہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیڈاں دے مضبوط قیام وی بہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیڈاں دے مضبوط قیام وی بہوں ہن۔ اور جیہڑے کھا کے بھونکن غیراں دے، اقلیم غلام وی بہوں ہن۔ میڈے ملک چ نمک زیادہ ہے، تاں ایہہ نمک حرام وی بہوں ہن۔ مہربانی۔ اور ہے جو لا الہ الا اللہ، پٹھا مطلب گھڑن ڈیساں نہیں۔ جناب جانی صاحب، ہے جو لا الہ الا اللہ، پٹھا مطلب گھڑن ڈیساں نہیں۔ اگے ڈھیر بقایا دھرتی دا، نواں قرضہ چڑھن ڈیساں نہیں۔ اور اقلیم انگوٹھی اصلی وچ، نگ نقلی جڑن ڈیساں نہیں۔ ایہہ ملک توحید پرستاں دا، اتھے مندر بنن ڈیساں نہیں۔ مہربانی۔ اور سٹ جھل کے یار سچیندا ہاں، مجاز بھائی، سٹ جھل کے یار سچیندا ہاں، مندا کیندا کیندا کیتم۔ اوہا شخص بے قدریا نکلیا ہے، اچا رتبہ جیندا کیتم۔ اوہا شخص بے قدریا نکلیا ہے، مہربانی۔ اوہا شخص بے قدریا نکلیا ہے، اچا رتبہ جیندا کیتم۔ اور دل نال ارادہ چھانٹی دا، اقلیم آئندہ کیتم۔ نت نت دے رولے نہ پجدے، کم ورفن ویندا کیتم۔ مہربانی۔ اور گھاٹا ڈوواں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ جناب سالو مجوڑا صاحب، کہ گھاٹا ڈوواں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے، ہو سکدے شیشے منہ نہ لیس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ ہو سکدے شیشے منہ نہ لیس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ تے اقلیم ہوئے تے بچنا اس وی نہیں۔ اقلیم ہوئے تے بچنا اس وی نہیں۔ دل ساڈا توڑ کے ویکھے، انج اتوں توں دھمکیاں نہ دیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ اور اگلے کیا آکھیا؟ اس آکھیا، ساتھوں نکھڑ کے کے تائیں رہ سکسیں؟ ساتھوں نکھڑ کے کے تائیں رہ سکسیں؟ جداں ہوسیں ہسڑ کے تنگ اے، یاداں دی سپڑی سینے دے وچکار مریسی ڈنگ اے۔ اور ہتھیار چا سٹ ضد بازی دا، نہیں ڈھکدی پیار اچ جنگ اے۔ اقلیم ہتھکڑی اے سنگت میڈی، متاں سمجھیں کچ دی ونگ اے۔ مہربانی۔ اور ہر پیار پرست زمانے توں، فاروق مجاز بھائی، ماجد بھائی، کہ ہر پیار پرست زمانے توں منہ کڈھن دا کر گیا ہوندا، جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ مہربانی۔ ہر پیار پرست زمانے توں منہ کڈھن دا کر گیا ہوندا، جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ بھائی عدنان جوڑو صاحب، کہ ہر پیار پرست زمانے توں منہ کڈھن دا کر گیا ہوندا، جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ اور تیرے چھوڑ ونجن دی دھمکیاں توں اقلیم کیوں ڈر گیا ہوندا؟ بندے نکھڑ کے مردے ہوویں نا، سارا ملک نہ مر گیا ہوندا۔ مہربانی، مہربانی۔ میں کہ ہر پیار پرست، نہیں بھائی، ہر پیار پرست زمانے توں منہ کڈھن دا کر گیا ہوندا، جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ اور تیرے چھوڑ ونجن دی دھمکیاں توں اقلیم کیوں ڈر گیا ہوندا؟ بندے نکھڑ کے مردے ہوویں نا، سارا ملک نہ مر گیا ہوندا۔ مہربانی۔ اور سدنا عزت کمائی اے، پیسہ نہیں۔ مہربانی بھائی شمریز صاحب، کہ سدنا عزت کمائی اے، پیسہ نہیں۔ اساں لاج کتھائیں نہیں کیتی، او ولیا نہیں، میں سڈیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سڈیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کڈائیں نہیں کیتی۔ مر گئے ہاں منت کناریاں دی، اساں بڈدیاں تائیں نہیں کیتی۔ مہربانی۔ اور اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتے۔ ارشد بلوچ بھائی، زعیم راز صاحب، سالم مجوڑا صاحب، کہ اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتے۔ ہن آئی اے سوچ صلاح تے، گوگی مار کے سوہنے ہاراں کوں پئے سپ بھیوندن راہ تے۔ اور ملی مت اقلیم کروڑاں دی، ہائیں لگدے اکثر داء تے، دو نمبر لوکن بہتر ہے بندہ رکھے رکھن دی جا تے۔ مہربانی۔ اور دلاں مگر انہاں دے بہوں بھجیاں ایں۔ بھائی شمریز صاحب، تہاڈی نظر دوڑا کہ دلاں مگر انہاں دے بہوں بھجیاں ایں۔ ہن اپنا آپ وکھاون ڈے، سانوں صبر دے جام داد دی کر، انہوں رست دی صدر لہاون دے۔ سانوں صبر دے جام داد دی کر، انہوں رست دی صدر لہاون دے۔ کد ہجر فراق دی قسمت وچ میڈے سر تے ڈھاندی اے، ڈھاون ڈے، نت منت سماجت نہیں ہوندی، اقلیم جدائیاں آون دے۔ مہربانی۔ تے جی کیوں؟ مہربانی۔ ہن گیم تاں توں بندہ سوچے ہی نہیں۔ بھائی ارشد بلوچ صاحب، کسے بندے نے آکھیا، او بڑا رسدا رہندا ہی، وت منی ویندا ہی، وت رس ویندا ہی۔ اس نوں ہن آکھیا، آخری وارننگ دتی ہے کہ ہن گیم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیرے کول پرت آ ویساں۔ جناب کرامت صابری صاحب، کہ ہن گیم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیرے کول پرت آ ویساں۔ میں پاگل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ میں پاگل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ اور تیرا وہم اقلیم بھیں جائیں کہ بھل بھل کے مت آ ویساں، بھلا میں کوئی منکاں تسبیح دا کہ تیری انگل تے وت آ ویساں۔ مہربانی۔ اور کسے لگدے نے آکھیا کہ میڈے شکوے مینوں کیتے کر، میڈے شکوے مینوں کیتے کر، بندے سٹدن تین مچھرا کے، اے ذہن تے رکھیں کردے ہن گلاں لوک اقلیم ودھا کے۔ اے ذہن تے رکھیں کردے ہن گلاں لوک اقلیم ودھا کے۔ او پچھے تاڑیاں مار کے خوش تھیندن، رلی سنگت نوں وت نکھڑا کے، او تاں بہتر ہے گل آپس دی کیتی آپس وچ سمجھا کے۔ بھائی نعیم صاحب، تہاڈی نظر دوڑا کہ کڈاں لمڑ پئی آئی روسے دی۔ راضی نامہ تھی نائی ویندا، تیڈے ہس پاوݨ تے ہر وعدہ فوراً بخشی نائی ویندا۔ اور ماحول غماں دا خوشیاں وچ رت وانگ وٹی نائی ویندا، جڈاں اپنی قسم چا ڈیویں ہاں اقلیم منی نائی ویندا۔ مہربانی۔ اور اقلیم نچوڑ تجربیاں دا، لائیں پیار دا نعرہ وت نہیں۔ اقلیم نچوڑ تجربیاں دا، لائیں پیار دا نعرہ وت نہیں۔ خود ہمت کرے نپے مردیاں تائیں، کمزور سہارا وت نہیں۔ اور من مشورہ رل گیا ماضی دا، جھلیں آپ خسارہ وت نہیں۔ وت ڈیکھ کے پیار بے قدریاں نوں، تھیویں خجل دوبارہ وت نہیں۔ جناب ارشد بلوچ صاحب، کہ تیڈا ساڈا رابطہ روحاں دا، ہر بشر قریب توں پہلے، دل آہدے حاصل ہو جاوے تیڈا پیار نصیب توں پہلے۔ اور بھج پونے آں تیڈے حکماں دی لفظی ترتیب توں پہلے، کوئی لگدا دس جیہڑا اپنا ہووے اقلیم غریب توں پہلے۔ اور کیوں سنگت دے بھل کرویندا ہائی، بھارے جے کر چا نہیں سکدا۔ فاروق مجاز صاحب، بھائی سالم مجوڑا صاحب، رحیم راز صاحب، شمریز بھائی، کہ کیوں سنگت دے بھل کرویندا ہائی، بھارے جے کر چا نہیں سکدا۔ کر لے ہا معذرت کوئی گل نہیں، بالفرض نبھا نہیں سکدا۔ کر لے ہا معذرت کوئی گل نہیں، بالفرض نبھا نہیں سکدا۔ اور دل آہدے کوئی وجہ خاص ہوسی، ان چوک چھڑا نہیں سکدا۔ کر شکر اقلیم کہ بھل گئے، احسان لہا نہیں سکدا۔ مہربانی، مہربانی۔ بھائی دی فرمائش کہ دوہڑا مکرر کہ پہلے نال رلا کے کیوں سنگت دے بھل کرویندا ہائی، بھارے جے کر چا نہیں سکدا۔ کر لے ہا معذرت کوئی گل نہیں، بالفرض نبھا نہیں سکدا۔ اور دل آہدے کوئی وجہ خاص ہوسی، ان چوک چھڑا نہیں سکدا۔ کر شکر اقلیم کہ بھل گئے، احسان لہا نہیں سکدا۔ اور پہلے نال رلا کے چار قدم، جناب احسان جانی صاحب، کہ پہلے نال رلا کے چار قدم، پچھے دشمن جگ چا کیتس۔ سچا سنگت دا چھیڑو وی نہیں بڑیا، ساتھوں وکھرا وگ چا کیتس۔ سچا سنگت دا چھیڑو وی نہیں بڑیا، ساتھوں وکھرا وگ چا کیتس۔ اوئے کوہ نور توں قیمتی ہیریاں نوں ناکارہ نگ چا کیتس، سانوں لگدیاں دی فہرست وچوں اقلیم الگ چا کیتس۔ اور آخر دو چار شعر معاشرتی شعر ہن، معاشرے دی عکاسی کیتی گئی ہے کہ انج جنتی بن کے بیٹھا ہے جویں رب کولوں لکھوا آیا۔ انج جنتی بن کے بیٹھا ہے جویں رب کولوں لکھوا آیا، کوئی ٹکراں مار مصلے تے اللہ تائیں رشوت اپڑا آیا۔ اور شودا اپنے پاروں ماضی دے اقلیم گناہ بخشا آیا، جس بہن نوں حصہ نہیں دتا تبلیغ وچ چلہ لا آیا۔ مہربانی۔ تو میں اکثر بچدے ویکھے ہن او لوک قضا دے منہ چوں، جیندے کان دعائیاں نکلیاں ہن سدا بہن تے ماں دے منہ چوں۔ شہباز صاحب، جیندے کان دعائیاں نکلیاں ہن سدا بہن تے ماں دے منہ چوں، اور او حاجی صاحب نہیں بچ سکدا کسے طور بلا دے منہ چوں، او جیندا روح کھس کے کھا گھنسی اقلیم بھرا دے منہ چوں۔ اور ہے دنیا ڈر دا گھر سارا، بندے موت دے ناں توں ڈردن۔ ماڑے صاحب، ہے دنیا ڈر دا گھر سارا، بندے موت دے ناں توں ڈردن، جیہڑے آپ کنعان ڈریندے ہن، او آپ کناں توں ڈردن۔ تے او لوک مثالی گھٹ لبھدن، جیہڑے ناں تاں واں توں ڈردن۔ اقلیم سکندر بخت آلے بڈھے پیو دی چھاں توں ڈردن۔ اور دو چار شعر اپنے محبوب واسطے، توصیف جمال دے اتے بھائی ارشد بلوچ والی فرمائش آئی کہ تیرے حسن دا کوئی پیمانہ نہیں، تیرے حسن دا کوئی پیمانہ نہیں، ہر سوچ اخیر توں سوہنا ہیں۔ راز ریاض تے شاکر دی، اقلیم تحریر توں سوہنا ہیں۔ راز ریاض تے شاکر دی، اقلیم تحریر توں سوہنا۔ تصویر پیاس ودھیندی اے چا، میڈا چن کشمیر توں سوہنا۔ تصویر وی تیری بہوں سوہنی، توں ہیں تصویر توں سوہنا۔ مہربانی۔ اور تیرا رنگ شفاف ہے شیشے توں، تیری چمک مہتاب توں گھٹ نہیں۔ جانی صاحب، کہ تیرا رنگ شفاف ہے شیشے توں، تیری چمک مہتاب توں گھٹ نہیں۔ نالے چہرہ در دی شاعری دی، دلچسپ کتاب توں گھٹ نہیں۔ تے انج لوک مثالاں نہیں دیندے، اکھ مست شراب توں گھٹ نہیں۔ اقلیم بھلیندن تتلیاں نوں، تیرے ہوٹھ گلاب توں گھٹ نہیں۔ مہربانی۔ اور تیری ہر حرکت، مہربانی، کہ تیرا رنگ شفاف ہے شیشے توں، تیری چمک مہتاب توں گھٹ نہیں۔ نالے چہرہ در دی شاعری دی، دلچسپ کتاب توں گھٹ نہیں۔ تے انج لوک مثالاں نہیں دیندے، اکھ مست شراب توں گھٹ نہیں۔ اقلیم بھلیندن تتلیاں نوں، تیرے ہوٹھ گلاب توں گھٹ نہیں۔ اور تیری ہر حرکت ہے خاص ادا، دلکش تے دل آویز ہے۔ بھائی ارشد بلوچ صاحب، جناب عدنان جوڑو صاحب، کہ تیری ہر حرکت ہے خاص ادا، دلکش تے دل آویز ہے۔ تیرے چیرویں اکھ دا تیر سجن، ہر حد رفتار توں تیز ہے۔ تیرے چیرویں اکھ دا تیر سجن، ہر حد رفتار توں تیز ہے۔ اور تینوں ویکھ کے شہر حیران ہوندن، تیرا حسن حیرت انگیز ہے۔ تیرا نما نما ویکھ کے ہس پونا، اقلیم قیامت خیز ہے۔ مہربانی۔ آخری شعر کہ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن۔ انجے پیش جناب نوں لفظاں دی سوغاتاں ہوندیاں رہسن۔ اور میڈے وطن تے نازل خوشیاں دی باراتاں ہوندیاں رہسن۔ زندگی اقلیم وفا کیتی، ملاقاتاں۔